نا پرا پراواں نو مار دے چنگے نہیں لگ دے پرا پراواں دا خون نہیں کریا کر دے پرا پراواں دی جانا ہویا کر دے نے پرا پراواں دی باواں ہویا کر دے نے اللہ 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 تے میاں صاحب نے بڑا پیارا جملہ بولے کہ ویر ویران دے او میاں دردی ہوندے تے ویر ویران دیاں باواں تے باپ سیران دے اوے تاج نے ہوندے تے ماواں ٹھنڈیاں چھاواں ہادی اللہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ تعالی علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین
ہے سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، شہر پتوکی اور مختلف علاقوں جو تشریف لانے والے معزز مہمانوں، اللہ تعالیٰ دی بارگاہ جلیلہ اندر دعا ہے، التجا ہے، مولا کریم ساڑی حاضری نو قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ جس طرح آج اللہ تعالیٰ دی بارگاہ اندر کٹھیاں، اللہ زندگی اندر انج مکہ مدینے کٹھیاں فرمائے، قیامت والے دن نبی پاک دے حوض کوثر تے کٹھیاں فرمائے، مسجد جتنے بانی دنیا تو جا چکے، نمازی جا چکے، اللہ انہاں دیاں قبراں روشن فرمائے۔ میرے پرانے احباب، میرے پرانے ساتھی جو شہر خاموشاں ڈیرے لا چکے نے، اللہ انہاں دے کر جنت اندر بنائے۔ جڑے خدمت کر رہے نے، اللہ زندگی اندر صحت اندر ڈھیروں برکتاں عطا فرمائے۔ ایک لمبے گیپ تو بعد تواڈی زیارت کا موقع ملے ہے، اللہ تعالیٰ اس محبت نو سلامت رکھے، اس پیار نو قائم دائم رکھے۔ چونکہ عنوان بڑا طویل ہے، یوسف علیہ السلام کی کہانی، رب کے قرآن کی زبانی۔ یوسف علیہ السلام دی داستان اے دنیا دیاں داستانہ جیسی نہیں ہے۔ لوگ دل بہلان واسطے لیلا مجنوں دیاں سٹوریاں کھول لیندے نے، ہیر رانجھے دے قصے کھول لیندے نے۔ قصہ یوسف ایسا نہیں، قصہ یوسف بڑا مقدس قصہ ہے۔ ایدہ ایک ایک لفظ مقدس پیارا، ایدے اندر ایک تسلسل، ایک سوز، ایک محبت، ایک پیار، اور سیرت یوسف علیہ السلام اندر کئی سبق نے۔ حضرات دکھی دلان دے واسطے ایک پیغام ہے، اے بندے جدو سارے دروازے تنو بند نظر آن، یقین رکھ تیرے اللہ دا دروازہ ادو بھی کھلا ہے۔ جدو سارے سہارے جواب دے جان، برادری چھوڑ جائے، رشتہ دار چھوڑ جان، حتیٰ کہ تیرے سگے بھائی تینو چھوڑ جان، سورت یوسف نے دس آئے اپنے رب نہ رابطہ رکھی، میں تیری کانڈ نہیں لگن دے۔ سیرت یوسف جو پیغام ملے آئے، تنگیاں آن گیاں، تکلیفاں آن گیاں، ازمیشاں آن گیاں، گھبرانا نہیں، ڈولنا نہیں، ان مع العسر یسرا، تنگی کے بعد اللہ آسانی بھی عطا فرمائے۔ اور خود یوسف علیہ السلام نے 40 سال تو بعد جدو باپ نال ملاقات ہوئی، بھائیاں نال ملاقات ہوئی، فرمایا انہو من یتق ویصبر ان اللہ لا یضیع اجر المحسنین۔ جیڑا تقوی اختیار کر جائے، صبر کر جائے، اللہ اپنے نیک بندے دی نیکی نو ضائع نہیں کرتا۔ حضرات ہجرت دا زمانہ قریب سی، آپ نے مکہ چھوڑ کے مدینے جانے، کافران دے ستائے جا رہے نے۔ میرے نبی بڑے غمگین نے کہ میرا دیس مکہ چھٹ جائے گا، جتھے میں بچپن گزاریا، لڑکپن گزاریا، جوانی چڑھیا، جتھے میرے آباؤ اجداد۔ اللہ نے نبی دا دل بہلان واسطے سورت یوسف نازل کر کے فرمایا سونیا دل وڈا کر، تو تے برادری دا ستایا چلے ہیں، آ تینوں ایک مٹھڑے یوسف دی گل سناواں جنوں سکیاں پراواں دیس نکالا دے چھڑے۔
حضرات صبح دا ٹائم ہے، ہو نہار بیٹا اپنے بابا جان دے سینے لگیا، آ کے بڑے پیار دے انداز اندر اپنے باپ دے سینے لگیا۔ توجہ میرے ول، جگہ صفاں دے درمیان ملے بیٹھ جاؤ، نماز دے وقت چلے جانا۔ اللہ پاک تو آنا قبول فرمائے، اللہ پاک تو آنی محبتاں سلامت رکھے، اللہ اس کردیاں بہاراں قائم دائم رکھے۔ حضرات بیٹا آیا، باپ دے سینے لگیا، مالک کائنات نے نقشہ بیان فرمایا۔ بیٹا کی کہہ رہے آئے، یا ابتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ اے میرے بابا جان، میں رات سخنا ویکھے آئے، سپنا ویکھے آئے، رات میں خواب ویکھے آئے، 11 ستارے چاند سورج میری تعظیمہ پہ کر دینے، مینوں سجدہ پہ کر دینے۔ باپ نبی ہے تے نبی دا بیٹا ہے، نبی دا پوتا ہے۔ باپ کون ہے؟ یعقوب علیہ السلام، اسحاق علیہ السلام دے بیٹے، ابراہیم علیہ السلام دے پوتے۔ فوری سمجھ گئے میرے بیٹے دا خواب اللہ عام خواباں جیسا نہیں، میرے بیٹے دا خواب دسدا ہے اللہ میرے لال نچیاں شانہ عطا فرمائے گا، اللہ میرے فرزند نو مرتبے عطا فرمان والے۔ فوری بول اٹھے، لا تقصص رؤیاک علی اخواتک۔ اے میرے بیٹے یوسف، جی بابا جان، پترا اپنے ویران نو خواب نہ سنائی، شیطان بندے دا دشمن ہے، حسد دی اگاں جلا دے گا، تیرے ویران تیرے خلاف کر دے گا۔ بچپن دا زمانہ خواب نکل گئی، یہ سارے پرا کٹھے ہو کے بیٹھ جاندے نے، پتوں کی والو ارد گرد آنے والو یاد رکھنا، یوسف علیہ السلام تے بنیامین علیہ السلام دی ماں ایک، انہاں دا نام بی بی راحل یا بی بی رحیل ہے، باقی ماں دو ماواں وچوں یا ایک بی بی لیا وچوں۔ اللہ اللہ، اے سارے ستیلے پرا مل کے بیٹھ جاندے نے تے مشورہ کرنا شروع کیتا ہے۔ کی مشورہ ہو رہے؟ او قتلوا یوسف او قتلوا یوسف او تراہوہ ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین۔ یوسف نو جانو مار دیو، یوسف نو قتل کر دیو، یوسف نو مٹا دیو۔ اللہ اللہ، جدوں دی ندی ماں دنیا تو گئی، بی بی راحل فوت ہوئی ہے، ابا جان ہر ویلے یوسف نال چمڑے رہندے نے، بنیامین نو کچھڑ چکی رکھ دے نے۔ اللہ اللہ، انج لگدا جویں ساڈی ویلیو کردی جا رہی ہے، کیوں نہ ہوے یوسف نو رستے چوں ہٹایا جائے، یوسف نو جانو مار دیتا جائے۔ ایک پرا کہن لگا، لا تقتلوا، نا پراپراواں نو مار دے چنگے نہیں لگ دے، پراپراواں دا خون نہیں کریا کر دے، پراپراواں دی جاناں ہویا کر دے نے، پراپراواں دی باواں ہویا کر دے نے۔ اللہ اللہ، تے میاں صاحب نے بڑا پیارا جملہ بولیا ہے کہ ویر ویراں دے او میاں دردی ہوندے، تے ویر ویراں دیاں باواں تے باپ سیران دے اوے تاج نے ہوندے، تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ اللہ اللہ، سارے مل کے آگے ابا جان دے کہاں کہندا یار جانو نہ مارو، کسے کھوج سٹ کے آ جاؤ، تہاڈا مسئلہ حل ہو جائے گا، کوئی قافلہ کڑ کے لے جائے گا، یوسف تہاڈے تو دور ہو جائے گا، تہاڈا مسئلہ حل ہو جائے گا۔ کہن لگے چلو پھر ابا جان کو اجازت لین چلیے، سویرے جنگلاں نو چلنے ہاں، نالے سیر سپاٹے کران گے، نالے یوسف نو کھوج سٹ کے آواں گے، تیاریاں کرنیاں، پلاننگ بنا لئی۔ آگے ابا جان دے کول تے بڑے انداز نال آئے نے، یوسف علیہ السلام نو نال لے کے آئے، وارو وار سینے لاندے، وارو وار جفیاں پاندے، وارو وار منہ متھا چومدے نے، تاکہ ابا جان نو یقین ہو جائے اے اپنے بھرا نال بڑے مخلص نے۔ دنیا کائنات دے لوگو یاد رکھنا، دلاں دے بھید جاندا تے اللہ جاندا ہے۔
دلاں دے راز جاندا تے اللہ جاندا ہے، غیب دی خبراں جاندا تے اللہ جاندا ہے۔ اللہ اللہ جناب یعقوب علیہ السلام کو لائے نے، یعقوب کوئی عام شخصیت دا نام نہیں، اللہ دے نبی نے، نبی دے بیٹے نے، نبی دے پوتے نے۔ اللہ اللہ جو پیار کر دے سامنے آئے نا، ابو جی اساں جنگلاں نو جانے، اساں سیر نو جانے، ساڈا جی کردا ہے یوسف بھی نال جائے۔ کیوں؟ جدوں دی امی فوت ہوئی ہے، ایدا چہرہ مرجایا رہندا ہے، اداسیا رہندا ہے۔ اللہ اللہ ارسلہ معنا ابو جی یوسف نو نال روانہ کر دو۔ فرمایا نانا بیٹے ہو تسی کتے دور چلے جاؤ، کوئی بغیر بیڑیا کے نقصان نہ پہنچا جائے۔ نانا میں اپنے شہزادے نو نال نہیں بھیجنا، نہ میں اپنے چھندے نو نال نہیں بھیجنا۔ اللہ اللہ منتاں تے آ گئے، ترلیاں تے آ گئے۔ ابو جی اعتماد کرو، اسی بڑا خیال کرانگے، اسی یوسف نو تنہا نہیں چھوڑانگے۔ تیاریاں کر لیاں نے جناب یعقوب علیہ السلام نے، ماں والا بھی پیار کیتا ہے۔ آپ اٹھ کے بچے نو نہلا، شہزادے نو نہلایا، آپ کپڑے تیار کیتے، آپ کھانا تیار کیتا، پانی تیار کیتا، بڑیاں نصیحتاں فرمائیاں۔ او پترو میرے یوسف نو بھوک لگے تے کھانا کھلا دینا، پیاس لگے تے پانی پلا دینا، انو کلیاں چھڑ کے دور نہ جانا، ان تھپے نہ چھڑ کے جانا۔ اللہ اللہ ابا جی ٹینشن نہ لو، پریشان نہ ہو، حضرات توجہ کر دیا جانا۔ رہ گئے یعقوب علیہ السلام شہر تو باہر آئے، کنان دے ایک باہر ایک درخت ہویا کردہ سی، اوتھو لوگ مہمانوں وصول کر دے، جان والے نو سیاف کر دے، اوتھو تک الوداع کرنوا سے آئے۔ بیٹے جا رہے نے، یعقوب علیہ السلام کھڑے پتران دیا کنڈا ویکھ رہے نے۔ اللہ اللہ اے نہیں پتا آج میں یوسف نو ٹورے آئے تے لمبے وچھوڑے پہ جانے نے۔ اللہ اللہ اے نہیں پتا اے یوسف دا چہرہ 40 سال ہن میں نظر نہیں آنا، 40 سال دا وچھوڑا پہ جانے۔ اللہ اللہ پرا پیچھے مڑ مڑ کے ویندے جاندے نے۔ اللہ اللہ ایک کہندا بھی ابو جی نظراں تو اوجل ہو گئے، ہن نظر نہیں آ رہے۔ کہندے چلو پھر لاؤ ایدہ کرتا، ہاں خواباں دیاں نے تینو چند سورج سجدے کر دینے، ہون نہیں کرنگے، کر لے سجدے جڑے تینو چند سورجاں کرنے سن۔ ایک نے تھپڑ ماریا، ایک نے مکہ ماریا، دوسرے نے چھڑی پھڑ لی، انہاں مارنا شروع کیتا ہے۔ تے بابا جی عبدالسار نے نقشہ کھچے آئے، جنہ پائیاں نال محبت سی موڈیاں اوپر چایا، ہن او نہیں پائیاں دشمن وانگو تے اوپر زمین پٹکایا۔ دوسرے دے دل غصہ آیا، او سخت تمانچے مارے، جس ول جاوے یوسف سونا اوہی مارن نو آوے۔ میرے یوسف علیہ السلام نالے روندے نے، نالے فرماندے بھائی جان میرا جرم تے دسو، میری خطا تے دسو، میرا قصور تے دسو، میں کس جرم دی سزا پہ دین دے ہو، میں کس گناہ دی سزا پہ دین دے ہو۔ اب ابا جان تے سارا دن تیرے نال ہی چمڑے رہندے نے، سانو تے انج لگدا ہے تیرے جمن تو بعد ساڈی ویلیو کردی جا رہی ہے، اج نہیں ہن تینوں کوئی سجدہ کرے گا، سیدھا ہو جا۔ تے نال کہندے ادعو الشمسا والقمر والکواکبا، بلا اپنے چند تارے انو تینوں چھڑا لہن، بلا اپنے چند تارے انو۔ اللہ اللہ حضرات پروگرام بڑھ گیا، کھو اندر سڑ دیتا گیا ہے، جدو کھو اندر لٹکایا گیا جناب یوسف علیہ السلام نے منڈیلہ نو بڑا ہاتھ پانڈ دیا، کوشاں کی دیا، ہاتھاں تے چھڑیاں مار دینے، ہاتھاں تے روڑے مار دینے، آخر کوئے اندر گرا دیتا گیا ہے۔ جدو کوئے دے اندر جناب یوسف علیہ السلام گئے نا، وہ تو اللہ دا پیغام آ گیا ہے، اوحینا الی لتنبینہم بامرہم ھذا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ یوسف گھبرائینا، ایک ویلا آئے گا، ضرور آئے گا۔ اے میرے یوسف ڈولینا، گھبرائینا، ایک ویلا آئے گا۔ اینا پرہواں دیاں ظلم دیاں داستانا تو اپنی زبان سنائے گا، اینا نو خواب و خیال وچ بھی نہیں ہوئے گا۔
انہاں نوں پتہ بھی نہیں ہوئے گا کہ کیڑے دور دیاں گلاں ہو رہی نے کدیاں گلاں ہو رہی نے یوسف گھبرائی نہ میں تینوں اے جنہ تینوں ڈونگا سٹن گے میں تینوں انہاں اونچا بٹھا دیاں گا اے جنہ تینوں نیچے جان کے تینوں اونچا بٹھا دیاں گا حضرات سٹ کے چلے گئے خوش ہو رہے نے ہم نے مار کا مار لیا ہم نے بازی جیت لئی یوسف کا کام تمام ہو گیا حضرات گرامی کہندا یار ابا جی نو کی دسنا جے ہاں بھئی ہاں گل تے سوچن والی چلو آپ بھی کہہ دیں انہاں کیا سی بھیڑیا نہ کھا جا بھیڑیے دے نال لا دیا گیا انہیں کیا پھر کوئی پروف کوئی دلیل ایدہ کرتا کولے انہوں خون لا لو کرتے نو خون تے لا لیا مگر پھاڑنا یاد ہی نہ رہا پھاڑنا یاد ہی نہیں رہا حضرات توجہ کرتا خون و خون کر لے آئے پلین بنا لیا ابا جی کل جا کے رونا ہے کر دے قریب گئے سر تے باواں رکھ لیاں پہلے ہولی ہولی پھر اچھی اچھی رونا شروع کیتا جناب یعقوب علیہ السلام کبرائے باہر آئے خیر ہوئے سویرے ہستے واسدے گئے نے ہستے کھیل دے گئے نے کی بن گیا میرے شہزادیاں نو کی بن گیا میرے لالا نو روندے آ رہے نے او بچیوں کی مسئلہ بن گیا ابو جی بڑا نقصان ہو گیا ہے ابو جی کی دسیے بڑا نقصان ہویا میرے پتروں گلتے کرو ہویا کیے ابو جی اوہی ہو گیا جو تساں کے آسی واقعی یوسف نو بگیاڑ کھا وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ ابو جی تنو یقین نہیں آنا اور کرتا ویخ لو خون پر یا کرتا اللہ اللہ جناب یعقوب علیہ السلام نے جدو پہلی خبر سنی نا کہ میرے لال نو بغیر بیڑیا کھا گیا ہے اور تازہ خون بھی لگیا ہے اینج کر کے چہرے تے لایا تے نال کشیاں تاری ہو گئی پیغمبر تے بے ہوشی تاری بیٹے فکر مند ہو گئے کی بن گیا بڑا بیٹا یہودہ کہنے لگا تو انہوں روکے ایسی تسی باز نہیں آئے پراوی کھوج سٹائیاں خدا بچنا بھی مشکل ہے تے ابا جی بھی اتھوں نکل دے جا رہے نہیں اپنا کرو جھاڑ کے بیٹھ گئے ہو اللہ اللہ حضرات گرامی میں اختصار کرنا چاہنا ہوش آیا تے پہلا جملہ کی بولے آئے او بچے ہو میرا یوسف دا کرتا تے لے آنا ذرا میں ویکھا ظالم نے کیویں پنجے مارے کیویں دند مارے جدو کرتا کھولے آئے پنجے دا نشان کوئی نہیں دندہ دا نشان کوئی نہیں اللہ اللہ قال بل سولت لکم انفسکم امران تسی کہو بگیاڑا کھادا میرا یوسف بدر منیران ایک کرتا کہ میرے آؤ سلامت پترو ایک کیوں نہیں ہو گیا لیران کیا تو اڈے لالو بگیاڑ جنگل دا بچیوں نکلے عجب نیارا کرتے دا بے ادب نہ ہویا تے میرا یوسف کھا گیا سارا بچیوں میں کنج دیاں کہانیاں سنا رہے ہو میرے یوسف دا کوئی پیر بھی نہ بچیا میرے یوسف دی کوئی پنڈلی دی ہڈی بھی نہ بچی میرے یوسف دا کوئی انگ پرزا نہ بچیا میرے یوسف دا سر دی ہڈی نہ بچی ہاتھ بھی کھا گیا ہے تو کرتے نو ککھ بھی نہیں ہویا کرتا پھٹیا تک نہیں لگ دے کوئی چال چل آئے لگ دے کوئی اٹھ جاؤ چلو چلو لے آؤ میرا یوسف میری زندگی کیویں گزرے گی یوسف تو بغیر میں نہیں جی سکتا یوسف جلدی آؤ میرا یوسف لے کے آؤ باہر گئے نا شرمندہ ہو کے ایک دوسرے نو ملامت کرنی کڈی وڈی مسنگ ہو گئی کرتا پھاڑیا ہی نہیں تے جن نے مشورہ دیتا سی نا خون والا انہوں کہندے پاجی خون دا مشورہ دے سکتے سو تے پھاڑن دا مشورہ بھی دے دینا سی کہندے تے ہوڑ کے نا ہن سارے مشورے میں ہی دینے سن تہاڈی عقل نہیں کم کرنی پھاڑ لینا سی آپ چلو پھر کنویں تے چلیے آگے کی بن رہا ہے کافرہ آ رہا سی مصر دیاں منڈیاں جان والا
इन्हें फिजा अंदर परिंदे वेखे महसूस हो गया इत्थे कोई पानी दा मामला है, कोई चश्मा है, कोई काट, कोई कुआं। इन्हां काफले दा रुख मोड़िया है, काफला एक जगह ते खड़ा कर दे, दो बंदे रवाना किते जाओ पानी लेके आओ। इन्हां डोल सुटिया पानी वास्ते, डोल सुटिया। अल्लाह अल्लाह, जनाब यूसुफ अलैहिस्सलाम ने समझा होएगा शायद वीरां नूं तरस आ गया है, भाई जाना नूं तरस आ गया है। इंज डोल अंदर अपने पैर रख ले, मल मजबूती दे नाल फड़ लई। डोल खिंचण वाले डोल खिंच रहे ने, जदों करीब आए ना मेरे यूसुफ ने इंज करके चेहरा ऊपर कीता है ना ते हुस्न दियां डलकां वजियां। आखिर नबी दा पुत्र सी ते होण वाला नबी सी, होण वाला नबी नबी दा पोता सी, हुस्न किवें ना होए। जदों डोल खिंचण वाले वेखिया ना हुस्नो जमाल वाला शहजादा, हैरान हो गए, एडा सोना लड़का पानी दे खूह अंदर किवें आ गया। इन्हां रौला पा छड़िया, या बुशरा हाजा गुलाम। काफिले वालों डोल पानी वास्ते सुटिया विचों शहजादा गुलाम मिल गया है, बड़ा कीमती गुलाम, ये ते सोने चांदी वालों ज्यादा कीमती है। अल्लाह अल्लाह सारे दौड़े दौड़े आए, कैसा सोना गुलाम है, किड्डा सोना गुलाम है, किड्डा प्यारा गुलाम। अल्लाह उधरों भरावां दी नजर पई, उन्हां भी दौड़ फड़ो बई, जे इन्ना छड़ दिता घर करीब है 9 किलोमीटर या 9 मील, राज खुल जाएगा, साढ़े चूड़ दा पोल खुल जाएगा। जल्दी करो, मामला इत्थे समेटना चाहिए है। आके जनाब यूसुफ अलैहिस्सलाम नूं काफिले वाले तो खोण दी कोशिशां कीतियां, या ते साडा गुलाम वापस, ये साडा नसिया गुलाम है, दौड़ जांदा है, इहनूं दौड़न दी बड़ी आदत है, असीं बड़े दे कोलों तंग आ। ते दूजी गल ए वे इनू साढ़े कोलों खरीद लो, लियाओ की देंदे हो, जिन्ने दिल करदा दे दो, पर साड़ी शर्त इनू करीब ना रहन देना, इनू दूर दियां मंडियां चले जाओ। कहंदे जी असीं मिस्र जा रहे हैं, साथ मिस्र दी मंडी जाके बेचने। अल्लाह अल्लाह अल्लाह, मालिके कायनात दे कुरान ने दस्सिया है 18 खोटियां चवानियां दे भाव वे छड़िया। मुफस्सिरीन ने लिखिया है 18 खोटियां चवानियां दे भाव वे छड़िया है। अल्लाह अल्लाह अल्लाह, जदों काफिले वाले खरीद लिया ते ले जान लगे ना, जनाब यूसुफ अलैहिस्सलाम दी अखियां च आंसू ने, फरमान लगे काफिले वालों 2 मिनट दी छुट्टी मिल सकती? की गल खैर है? आ मैं अपने आप पहले मालका नू अलविदा करना चाहना, सलाम करना चाहना। काफिले दा सरदार कहंदा यार किड्डा चंगा गुलाम है, एडा वफादार, ते वेचन वाले एडे बेवफा निकले, उन्होंने कोई मोल ही नहीं पाया, कोई कदर ही नहीं की, खोटियां चवानियां च वे छड़िया। एडा कीमती गुलाम, गुलाम किड्डा नायाब है, गुलाम किड्डा कीमती है। जा बचिया लेट ना करी ते जल्दी कर ले। अल्लाह अल्लाह अल्लाह, जनाब यूसुफ अलैहिस्सलाम भरावां वल दौड़े आए ना, भरा वे के हैरान हो गए। इन्हां काफिले वालियां ने खरीदन दे बावजूद छड़ फरमाया मैं नाल जान वास्ते नहीं आया, मैं तुहानू सलाम करने वास्ते आया। अल्लाह अल्लाह अल्लाह, ते बाबे अब्दुस्तार ने क्या है हाथ चुम्मे भरावां दे, ओ भरावां दी कदर करया करो, भरावां दी बेकदरी ना करया करो। हर शै लभ जांदी है, मां जमे भरा नहीं लभदे। ओ प्लाटा ते लड़ के भरावां नालों जुदा ना होया कर, जमीनां दी खातर भरा तो जुदा ना होया कर। हर शै लभ जांदी, मां जमे भरा नहीं लभदे। कदर करया करो अपने भरावां दी। अल्लाह अल्लाह अल्लाह, हाथ चुम्मे दस्तारा चुम्मे ते देवे नेक दुआई। ऐ दरबार यकूब नबी दा, जाओ खुश रखे रब साई। मैनू वेचन वाले हो, मेरिया कीमतां वटन वाले हो, जाओ अल्लाह राखा तुहाडा। अल्लाह करे तुहानू तत्ती वाह ना लगे, अल्लाह करे तुहानू कोई दुख ना आए। अल्लाह अल्लाह अल्लाह, काफिले वाले लै गए, मिस्र लै गए। जनाब यकूब अलैहिस्सलाम रात भी रोंदे ने, दिने भी रोंदे ने, ते रो रो के अल्लाह पाक नाल काला मिलाइयां ने। अल्लाह जी मेरा यूसुफ कदों आएगा, अल्लाह मेरा शहजादा कदों आएगा, अल्लाह मेरे यूसुफ दी यादां ने तरसा छड़िया है, अल्लाह मेरा यूसुफ कदों आएगा। अल्लाह अल्लाह अल्लाह, काफिले वाले मिस्र लै गए, जाके समान दियां ढेरियां लाइयां। ए गंदम भी बेचनी है, ए छुआरे बेचने ने, ए मनक्का बेचना है, ए फलानी शै बेचनी है।
یوسف علیہ السلام نو کھڑا کیتا آوازاں لان لگ پہ جویں منڈیاں چ آوازاں لگ دیاں پوری منڈی پھر لو اے دے نال دا مال نہیں ملے گا حضرات اس نبی دی ذات تے کروڑاں درود و سلام جس نبی نے آ کے غلامی دا تصور مٹایا اللہ دی قسم منڈیاں چ بندے وکدے سن عورتاں وکدیاں سن بندے وکیا کر دے جویں ڈنگر وکدے عورتاں وکدیاں سن اے تے میرے پاک نبی دا اس امت تے احسان ہے جڑا انج کرے گا انہوں اینے غلام آزاد کرن دا ثواب ملے گا جڑا اے کم کرے گا اینے غلام یعنی ایستا ایستا غلام آزاد ہو جان غلامی دا تصور ہی ختم ہو جائے اللہ اکبر لو جناب اعلان ہو رہے ہیں اس سے پیارا غلام نہیں ملے گا پوری منڈی میں ایسا نایاب غلام نہیں ملے گا قافلے آندے قافلے آئے ٹولیاں دیاں ٹولیاں آئیاں جناب یوسف علیہ السلام اونچی جگہ تے کھڑا کیتا ہے جیڑا بھی ویندا ہے منہ چنگلیاں لے کے سوچن لگ جاندا ہے اے غلام ہے اے تے غلام لگدا ہی نہیں اے تے کوئی شہزادہ لگدا ہے اے تے کوئی شہزادہ لگدا ہے اے کیویں منڈیاں چ آ گیا حضرات گرامی کوئی خریدار بن کے آیا کوئی طالب دیدار او جڑا وزیر خزانہ سی نا انہیں ویکھیا جڑا قافلہ منڈی منڈی کی خیر تے ہے انہیں کہا جناب ایک غلام وک رہا ہے عبرانی غلام ہے کنانی غلام ہے اتنا خوبصورت ہے کائنات دی اکھ نے اللہ سونا تکیا ہی نہیں کائنات دی اکھ نے اتنا خوبصورت انسان نہیں تکیا انہیں کہا اچھا انہیں بلائے مشیر چلو بھئی منڈی چلیے اپنی سواری اس دور دی جو سواری سی نکالی منڈی آیا تے ویکھیا تے دنیا ہی دنیا کی معاملہ انہیں کہا جی او سامنے غلام ہے فارسیل ہے یہ دی بولی چل رہی ہے کہتا کتھے بولی پہنچی جی ایتھے انہیں کہا لو پھر میں بولی لان لگا جی اے دا وزن کر لو جنہ یوسف دا وزن ہے اینا سونا میں دے دینا سونے دے برابر میں خریدن واسطے تیار ہوں خرید کے کر لے گے جا کے بیگم نو کہن لگے اکریمی مسواب عسا ان ينفعنا او نتخذه ولدا اے میری بیگم ادا خیال کریں سونے کپڑے بڑھائی سونا ناشتہ کرائی سونا بستر لگائی دو گلہ نے یا تے بیٹا بنا مانگے تینج دے شہزادے ہویا کر دے میں ساڑھے محلان دی زینت بن جائے گا تے جے سیل کرانگے تے بڑے منافع آنگے بڑی پرافٹ آئے گی اللہ اللہ حضرات گرامی جی میں یوسف بڑے ہوندے جا رہے اللہ دی قسم حسن بھی ودہ جا رہے جی میں وڈے ہوندے جا رہے حسن بھی بڑھتا جا رہا ہے جی میں وڈے ہوندے جا رہے حسن بھی بڑھتا جا رہا ہے اللہ اللہ ایک او ویلا بھی آ گیا عزیز مصر دی بیوی بند کمرے اندر لے گئی حویلیاں بند دروازے بند میں بڑے ادب دے نال گزرنا چاہنا بڑے احترام نال گزرنا چاہنا وہ ناول نہیں افسانہ نہیں سٹوری نہیں اللہ دے قرآن دا قصہ ہے ایک نبی دی ذات دا معاملہ ہے اللہ اللہ قرآن کی کہہ رہا ہے وَغَلَّقَتِ الأبواب وقالت هيت لك قال معاذ الله یوسف میں نے بناؤ سنگھار تیرے لیے تو کیا ہے بی بی غلط سمجھیں یوسف انجدہ نہیں ہے کیوں آج مجبوریاں تیرے محلہ چلے آئیاں یوسف انجدہ نہیں میں یعقوب نبی دا پترا اسحاق نبی دا پوترا میں ابراہیم دا پر پوترا اللہ اللہ بی بی غلط سمجھیے میرے بارے کہن لگی یوسف اے جوان تم یہ جوان میں بھی ہاں کوئی ویکھن والا نہیں نانا بی بی تیرے خیالات غلط نے معاذ اللہ اللہ نو پکاریا بولو کنو پکاریا اللہ نو پکاریا آواز آئی میرے یوسف گھبرائی نہ جے میں کنان دے کھو اندر تیری جان بچا سکنا اے دے کمر اندر تیرا ایمان بھی بچاواں گا سانو بلایا ہی سانو پکاریا ہی تیری کنڈ نہیں لگن دیاں گا گھبرائی نہ اللہ جی میں کراں کی دروازے با فرمایا تو دوڑنا
یا اللہ دوڑا تے کدھر جاواں، ہر پاسے تالے لگے نے، فرمایا سونیا دوڑنا تیرا کم ہے، تالے توڑنا میرا کم ہے، جدھر دل کر دائی دوڑ جا۔ انہیں پیچھو کرتا پکڑے آئے، چٹکے لا رہی ہے، یوسف گلتے سننا، بی بی تیری گل سنن والی، یوسف گلتے سن، بڑی مشکل نال موقع بنے آئے، بی بی تیری گل سنن والی نہیں، اللہ واللہ اللہ، حضرات گرامی دوڑے جا رہے، جناب یوسف نے کرتا کھچیا، کرتا پھٹ گیا ہے، جدو دروازہ کراس کیتا تے دا خامد سامنے، یوسف یہ پیچھے ویکھیا تے ساہ چڑھے آتے بیگم بھی، انہیں فوری انداز بدلیا، میرے سر دے آسائیاں، میں نو ناشتے کرائے، میں دے کپڑے بنائے، میں دے بسرے بچائے، اے تے تیرے کار دی عزت لٹ چلے اسی مساں بچیاں۔ بندہ بڑا سیانا سی، انہیں کیا گل رہا اگے یوسف دوڑ رہے، پیچھے یہ دوڑ رہی ہے کہ مسئلہ گڑبڑ تے لگ دا ہے نا، انہیں پھر رن غلامی دا پاٹ ادا نہیں کیتا، انہیں عدالت لائی، انہیں کی کیتا ہے عدالت لائی، شیخ شکور کر جا کے سولی یار تیری مہربانی، انہیں عدالت لائی، عدالت لائی، گواہیاں لگیاں، یوسف سچے ثابت ہو گئے، تے سارے مصر اندر میسج چل گیا، مصر میسج چل گیا ہے، تساں حیران ہونا جی موبائل ہی کوئی نہیں، میسج کیوں چل گیا ہے، یار میسج چل گیا ہے، اللہ واللہ اللہ کار کر گلنا ہو رہی ہیں، بس نہیں دو وہ عزیز مصر دی بیوی کار جڑا غلام نہیں رہندا یوسف، او دے تے دل اپنا دے بیٹھی ہے گل جدے نے ساریاں گلاں سنیاں، میٹنگ رکھ لئی، دعوت رکھ لئی، موسمی پھل مگائے، انار مگوائے، سیب مگوائے، خربوزے مگوائے، چوریاں تیز کیتیاں، کہندی میرے گھر آنا، نالے دعوت کھا جانا، نالے یوسف ویکھ جانا، یوسف دا چہرہ ویکھ کے دسنا او غلام کے حسن دا ماہ تمام، تسالے یوسف ویکھیا ہی نہیں، تانوں غلام لگدا ہے، ذرا میرے گھر آؤ تانوں وکھاواں یوسف۔ دعوت لگ گئی، یوسف علیہ السلام نو بلایا گیا، جناب یوسف علیہ السلام گزرے نے، ایویں نہیں گزرے جی میں کالج سکول دی چھٹی دے ویلے پتوں کی دا نوجوان موٹر سائیکل تے گزردا ہے، غیرت دے نال گزرے، شرماں دے نال گزرے، حیاواں دے نال گزرے، پلکاں بچا کے گزرے، اکھیاں بچا کے گزرے، اللہ واللہ اللہ، ساریاں نے ویکھیا یوسف نے ایڈا سونا یوسف ہے تے مصر دا حسن بھی بڑا مشہور ہے تے مصر دیاں شہزادیاں بھی بڑیاں حسن والیاں، ہے تے مصر دے شہزادے بھی بڑے حسن والے، لیکن ایڈا سونا کائنات دی آنکھ نے تکیا ہی نہیں، اللہ اللہ انہوں کون دسے، اے یوسف عام انسان نہیں، اے نبیاں دا لال، اے عام انسان نہیں، اے نبیاں دا لال، اللہ واللہ اللہ۔ حضرات گرامی توجہ فرمانا، بڑی تیزی نال میں بات اختتام والے جانا چاہ رہے ہیں، اللہ واللہ اللہ، انہوں نے یوسف دا چہرہ تکیا، نظران دی ٹک ٹکی یوسف دے چہرے تے لگی ہے، چھریاں تیز نے، کٹنا انار سی انگلی کٹ لئی، کٹنا سیب سی ہاتھ تے چھری پھر گئی، اللہ واللہ اللہ، تنال کی کہنیاں ما ہازا بشرا الہذا الا ملک کریم، اے تے کوئی غلام تے دور دی گل، اے تے بشر بھی نہیں لگدا، اے تے اللہ پاک دا کوئی فرشتہ لگدا ہے، اے تے کوئی نوری مخلوق لگدا ہے، اے تے اللہ پاک دا فرشتہ لگدا ہے، انگلیاں دے پورے زخمی کر لے، ہاں ہن دسو مینوں کہندی اس غلام تے دل، اے اپنا حال تے ویکھو، ہن گلاں دو نے، یا تے میرے آنکھیں لگے گا تے یا پھر حکومت ساڈی ہے، جیل اندر جائے گا، جیل اندر زندگی گزارے گا، ہن سخ نال جین میں بھی نہیں دیواں گی، اللہ واللہ اللہ، انہیں بیبیاں نال ملائیاں، جھوٹا سکندر بنایا، جھوٹا کیس بنایا، میرے یوسف نے جیل لے پا چھڑیا، میرے یوسف علیہ السلام جیل اندر گئے، اتھے شرابیاں نال یاری نہیں لائی، قاتلہ نال یاری نہیں لائی، نشیاں نال یاری نہیں لائی، جیل اندر بھی اپنی دنیا وسائی ہے، جیل اندر بھی اللہ دے دین دیا تبلیغاں شروع کر دیتی ہیں۔ پہلے اپنی داستان سنانی، میں جیل میں کیسے آیا، میں جیل میں میرے بھائیوں نے میرے ساتھ کیا ساری داستان سنانی، نالے انہوں نے قیدیاں نے داستان سننی، نالے آنسو بانے،
نالے کہنا یوسف دکھی تے اسی بھی بڑے ہیں پر تیرا دکھ سن کے سنو اپنے بھول گئے تیرا دکھڑا سن کے سنو اپنے بھول گئے یوسف یار دوبارہ نہیں سناندا سنائی یار تیرے نال کیویں کیویں بیتی تو کیویں جیل اندر آیا اللہ اللہ حضرات دو بندے آئے خواب دی بڑی کمال دی تعبیر دسی ایک خواب دی تعبیر مصر دے والی تک پہنچی حیران ہو گیا ایڈا قیمتی بندہ جیل اندر ہے انہوں نے کہا جاؤ بلا کے لے آؤ کیڑا بندہ ہے یوسف جلدی آؤ تیری قید ختم ہو گئی انہوں نے کہا میں ایڈا کالا نہیں گا جا عزیز مصر نو کہے والی مصر نو کہے میرا کیس پوٹ اپ کر شہادتاں لا میرا کیس سن فیصلہ کر میں پھر باہر آواں ہن میں باہر نکلاں گا ہر بندہ مینوں شک دی نظر نال ویکھے گا اے بندہ ویکھن نوں تے یار صوفی جا لگدا تے کیس تے کیڑا پیڑا عورتاں دا کیس ہے میں نہیں جانا میرا کیس شہادتاں لاؤ کیس پوٹ اپ کرو شہادتاں لائیاں گئیاں بیبیاں بلائیاں گئیاں ساریاں کچا کچا مسکران لگ پیاں سانو کی پوچھ دے ہو اساں تے ہاں جا ملائی سی ایک کیس تے سارا تیری بیگم دا ہے ایک کیس دا ہے کیس تے تیری بیگم دا سی تے ہاں جا ملائی انہیں اپنی بیوی والوے کے آئے بیوی بول اٹھی الان حس حس الحق انا راودته عن نفسی انا راودته عن نفسی اللہ واللہ اے میرے سر دے سائیاں گلہ کھل گئیاں نے گالے میں اڑتی جوانی سی ڈلکا ماردہ حسن سی میں اپنے آپ تے کنٹرول نہ کر سکی میں بلایا میرے آنکھیں نہ لگیا میں نے غصہ آیا میں الزام لا کے جیلے پوا چھڑیا انہو لمن الصادقین یوسف کل بھی سچا یوسف آج بھی سچا ہے کوئی جرم نہیں یوسف دا کوئی عیب نہیں یوسف اندر اللہ واللہ انہیں جناب اعلان کروا چھڑیا پورے مصر اندر اعلان ہو گیا اور لوگوں یوسف نامی جو جیل میں بندہ ہے کوئی جرم ثابت نہیں ہویا کوئی گناہ ثابت نہیں ہویا جاؤ جاؤ بلا کے لے آؤ ہون میرے یوسف آئے تے بڑی شان نہ لائے ہون میرے یوسف آئے بڑی شوقت نال آئے بڑی لیاقت نال آئے ہر بندہ سلام کر رہے ہو سچے یوسف تیری عظمت نو سلام او سچے یوسف تیری خیرت نو سلام او سچے یوسف تیرے صبر نو سلام عزیز مصر کو پہنچے نا تے شرمنا اکھا نیمی ہو گیا یوسف جو ہو گیا سو ہو گیا مٹی پاؤ گالے وے کہ میں جناب تو کم لینا ہے میں توڑی تجربے تو فائدہ اٹھانا ہے فرمایا اجعلنی علی خزائن الارض یہ زمین کے خزانے یہ فوڈ سسٹم یہ خلا گدام یہ وزارت خزانہ یہ میرے ہینڈ اوور کرو انشاءاللہ لینا بیرہ ہو جان گے انشاءاللہ لاؤ جناب قلمدان مل گیا وزارت مل گئی وقت گزردہ جا رہے آئے وہ مصر دا والی ٹر گیا وہ اختیارات بھی میرے یوسف کو لا گئے پورے مصر دا ہولی سے لی میرا یوسف بن گیا ہے تخت بھی مل گیا تو بخت بھی مل گیا تخت بھی مل گیا تخت بھی مل گیا بخت بھی مل گیا یہ سارا نظام کی دائے میرے اللہ ذوالجلال دا نظام اللہ واللہ حضرات میرے اللہ دا نظام میں صدقے جاواں قربان جاواں کون کرے انکار تیریاں شانہ دا اللہ کون کرے انکار تیریاں شانہ دا تو اے مالک کلا کل جہانہ دا تو اے مالک کلا کل جہانہ دا کون کرے انکار تیریاں شانہ دا اللہ اللہ مولا تو اے مخلوق وکری بنائیے کوئی تیرا باقی ہے تو کوئی شہد آئی ہے کوئی تیرا باقی ہے تو کوئی شہد آئی ہے کئی ساری عمر ننیتی کئی لب دے پھرن مسیتی شوق ازانہ دا کئی ساری عمر ننیتی کئی لب دے پھرن مسیتی شوق ازانہ دا مولا کون کرے انکار تیری شانہ دا تو اے مالک کلا کل جہانہ دا اللہ اللہ مولا تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں
بندہ نہیں او جیڑا تیرا شکر گزار نہیں اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے تیری رحمت دے در کھلے کئی یاد کرن کئی بھولے فرق ایماناں دا کون کرے انکار تیری شاناں دا مولا کون کرے انکار تیری شاناں دا تو مالک کلا کل جہاناں دا اللہ اکبر کبیرہ حضرات بات الافتتاح مل جائیے وزارت مل گئی قیت آ گیا قیت آ گیا قیت آ گیا لو جی پہلا آرڈیننس جناب یوسف نے کھڑے آئے گلے کھولو گودام کھولو گلے کھولو گودام کھولو یہ یوسف کون ہے یہ یعقوب نبی کا بیٹا ہے برکتاں ہو گئیاں لہراں بہراں ہو گئیاں اللہ اللہ جے اے وزارت مل جاندی کسے پاکستانی نو نہ پی آئیے لبنی سی نہ گیس لبنی سی ہر شہدہ ستیہ ناز ہو جانا پہلے سالی ملک ڈیفالٹر کر دینا میرے یوسف آئے برکت ہو گئی یوسف آئے لاؤ جی ریٹ فکس پر نفر غلہ فکس لاؤ ضرورت دے مطابق لے جاؤ 7 سال قید والے آپ اس خلے نال کڑنے خبراں چل دیاں کنان پہنچ گئیاں دسو بھلا کنان کون رہندا ہے جناب یعقوب علیہ السلام نو خبر ملی مصر اندر ایک جوان آیا ہے تے بڑا ہی چنگا جوان صورت دا بھی سونا تے سیرت دا بھی سونا ہے کردار دا بھی سونا ہے تے وہار دا بھی سونا ہے تے بڑا سخی دل والا تے فیاض دل والا ہے او خلہ دے رہے آئے اپنے بیٹے انہوں اے نہیں سی پتا میری گودی کھیلنے والا یوسف آج عزیز مصر بن گیا ہے غیب دی خبریں تے اللہ جان 10 بیٹے بلائے بی بی لیا دے بیٹے بلائے او میرے او بچے او میں خبریں ملیاں لے مصر اندر ایک نوجوان آیا ہے بڑا سخی دل والا ہے جاؤ پتروں خلہ لے کے آؤ حضرات سنیے ذرا سنیے 10 پائی آئے کنے آئے تے مالک دے قرآن نے بڑا پیارا نقشہ کیچے فَلَمَّا دَخَلُوا عَلَيْهِ جدو 10 کڑیل جوان آئے سونے قد کاٹھ والے آئے سونے چہرے موڑیاں والے آئے او جڑا معاملہ یوسف نال ہویا ہے او اپنی تھان تے ہے اسی نبی دے پتروں نو برا نہیں کہہ سکتے اسی نبی دے بیٹے نو برا پیغمبر دی اولاد ہے وہ ایک معاملہ سی غلطی بتقاضا بشریت ہو گئی پرانل کر بیٹھے ادروائز اساں پیغمبر دے بیٹیاں دے خلاف کوئی فتوہ نہیں لا سکتے سونے جوان کڑیل جوان اللہ کہندے نے جب وہ دربار میں داخل ہوئے تو میرے یوسف نے سب کو پہچان لیا میرے یوسف نے سب کو او یہودہ او شمون او میرا پرا لاوی جنہیں میں نے سوٹیاں ماریاں او میرا پرا دوسرا ہے جنہیں میں نے ٹھڈے مارے 10 پہچان لے وَهُمْ لَهُ مُنْكِرُونَ اے 10 نبی زادے اپنے پرا نو پہچان نہیں سکے اور بھئی جوانوں کتھوں آئے ہو بھئی جی اسی نا بڑی دوروں آئے ہیں کنانوں آئے ہیں جی کنانوں کی تعارف دے پتہ دے سارا ہی سی جی اسی یعقوب نبی دے بیٹے ہیں ماشاءاللہ او 10 پراؤ ہونے کیا جناب تسی حیران ہوندے پہ اسی تے یارواں کتھے او چھوٹا ہے او کہارے نا بنیامین دانا اچھا تسی 11 پراؤ او جناب 11 سن کے حیران ہو گئے اسی تے کدے 12 19 اسی تے کدے 10 کنو رہنے اسی تے کدے 12 اچھا 12 تو 12واں کتھے او دی گل نہ کرو گواچ گیا ہے فی الحال یار چلو آپ 12ویں دی گل نہیں کر دے یار تسی میں بڑے سونے لگ دے ہو میرا جی کر دائے تو آڈا 11واں پرا بھی ویکھ اگلی وار جدو آؤ تے 11ویں نہ لے کے آنا ایک بندے دا راشن زیادہ دے دے آنگا
تے خدمت کیتی تے بڑی خدمت کیتی تے سارے رستے تعریفاں کر دے گئے یار عزیز مصر کمال دا بندہ ہے انج دے بھرا بھی بھراواں نال پیار نہیں کردے جویں عزیز مصر نے سارے نال پیار کیتا تے جان لگے نوکراں دیاں ڈیوٹیاں لائیاں انہاں دے پیسے نہیں رکھنے انہاں دیاں بوریاں اندر جدوں خلا پاؤ گے سکے بھی وچ پا دینا بعض مفسرین نے لکھیا ہے پیسے واپس تاں کیتے سن کہ شرط لائی سی بھی اگلی بار پیسے ہون گے تے آن گے جے آن گے تے بنیامین آئے گا جے پیسے نہ ہوئے تے نہ آنا کوئی نہیں جے اے نہ آئے تے بنیامین دی ملاقات ویر دی ملاقات واسطے اتنا بڑا معاملہ کیتا ہے کار گئے بوریاں کھولیاں وچوں پیسے نکلائے ابو جی تے بڑا چنگا بندہ بڑا نفیس بندہ ابو جانوں نے ساڑھے پیسے بھی واپس کیتے غلہ بھی ساڑھی منشا دے چھڑے آئے تے ساڑھے سمیں کم لایا اگلی بار آؤ تے بنیامین نہ لے کے آؤ ابا جی ان بنیامین ساڑھنال پہ جو ایک بندے دا راشن بھی ملے گا عزیز مصر بھی حالانکہ دلوں نہیں سن چاہتے کہ بنیامین دی عزیز مصر نال ملاقات ہوئے جمیں یوسف نو پسند نہیں سن کر دے بنیامین بھی پر مجبوری ہے شرط جو لگی ہے لے کے لے آنا مجبوری بن گئی نالے آپ جی گلا یہ بنیامین ایڈا ہی بنیامین سونا کہندا میں توڑا پر آوے کنے اسی کٹ سونے ہیں چلو یار لے چلنے ہیں لو جناب لے گئے دساں دے پانچ جوڑے بنائے کھانے تے بٹھائے سارے بیٹھ گئے ایک کلا رہ گیا بول کونے ایک کلا رہ گیا اللہ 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 کلا رہ گیا اے درویندے تازہ زخم لگا وچ سینے تے کیتا سر جدائی میں کیوں اج اکلا رہندا جے اج ہوندا پائی جے اج میرا ویر یوسف ہوندا تے اسی بھی جوڑا بن جاندے یوسف علیہ السلام نے ویکھیا بھی منڈا رو رہا ہے اٹھے بغل چلیا باہر لے گئے کی گل رو رہے ہیں خیر جی میرا بھائی یاد آ گیا یہ بھی تے تیرے بھائی نے جی بھائی نے اے میری امی لیا دے پتر نے میں راخل دا بیٹا میرا ایک کوئی پرا سی بڑا ہی سونا سی اینا نال سیر نو گیا انہوں بگیاڑوں کھا لیا میرا ویر اج تک نہیں ملیا میرے بابا جان رو رو کے اکھیاں دا نور کھو بیٹھے میرا یوسف نہیں ملیا اج یاد آ گیا ہے دو میں پرا کٹھے بیٹھ کے کھانا کھاندے اللہ واللہ اللہ حضرات گرامی اور شارٹ کٹ کریے باہر جا کے سینے لا لیا یوسف نو یاد کر کے رونا ہے پچھان لیں گا یوسف نو جاننا ہے دیکھئے ہی جی میں تو چند دینا دسا جدوں دا گواچے ہے میرے ابا جی دستے نے بڑا سونا سی بڑا ہی خوبصورت سی توڑے طرح بڑا سونا سی تے کٹ کے سینے لا کے فرمایا جڑے پرانو یاد کر کے رو رہے وہ تیرا بچھڑیا ویر یوسف میں ہی ہے تیرا بچھڑیا ویر یوسف میں ہی وہ جو چاہے تو قطروں سے سمندر کر دے وہ جو چاہے تو قطروں سے سمندر کر دے وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در دے میرے مولا تیری مرضی جدھر چاہے ادھر کر دے تو عز من تشاء وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ میں تیرا ویراں پر راز نہ کھولی میں تنوں اپنے کو رکھن دا کو بہانہ بناواں گا کھانا کھا لیا تیاریاں واپسی دیاں شروع ہو گئیاں کرندے دی ڈیوٹی لائی اجیڑا چھوٹا نال آیا ہے اے دے بورے اندر میرا پیالہ چھپا دینا میرا پیمانہ چھپا پیمانہ بڑا قیمتی سونے چاندی دا چھپا دیتا گیا لاؤ بھی اللہ دے والے جاؤ فی مان اللہ جاؤ جدو قافلہ انجے باہر نکلے آنا پچھو آواز آن لپیاں ایوہ العیر انکم لسارقون رکو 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 کنان والو عزیز مصر کی چوری ہو گئی تلاشی دینی پڑے جی اسی تے نبی دے پتر اسی ہو جے کٹیا کم نہیں کر دے یار اسی کدوں کہنے تسی چور پر تلاشی تے دینی پڑے لاؤ بھی تلاشیاں سارے آندے بورے کھولو آخر تے بنیامین دا کھول لے
پہلے دا دوسرے دا تیسرے دا چوتھے دا جی کوئی نہیں جی کوئی نہیں کوئی نہیں آخر تے بنیامین دا پچھ بورا کھولیا وچوں پیالہ نکل آیا کیوں بھائی تہاڈا ہی بھرا ہے جی بھرا تے ساڈا ہے سکا نہیں یہ ساڈی دوسری ماں راحل وچوں ہے اسی لیا چوں ہاں تے ایک گل تانوں اور دسیے جویں اینے چوری کیتی ہے ایدا ایک بھرا یوسف ہوندا سی او وی انج دے کم کر لیندا سی 13واں پارا ہی اور تو بھرا دی نکی جی گل تو ناراض ہو جانا ہے تو پائی دی چھوٹی جی بات تو بول چال بند کر لینا ہے میں فیصل آباد گیا تقریر کرن میں میزبان نو پہچان لیا بندہ اکھاڑے دائے میں دے پرادہ حال پوچھ بیٹھا جی توڑے بڑے پائی نام ہے لیا دا کی حال ہے کہندہ چھڑو کاری صاحب کسے بندے دا نہ لو کیڑی چول دا نہ لینڈو مر بھی جائے میں تو جنازے تے نہیں جانا میں کہا کیوں کہندے ابا جی فوت تو ایسی انہیں میں نے پورا حصہ نہیں دیتا او چلیا اے پلاٹ مکان دکان ہر شے لب جاندی اللہ دی قسمیں ماں جمع پرا نہیں لب دے قدر کر اپنے پراوان دی اللہ اللہ جیے دا ایک پراسی وہ بھی انجدے کم کر لیندہ سی اللہ پاک دا قرآن کہندہ لوگو میرے یوسف دا حوصلہ ویکھو اللہ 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 انہا کھو اندر بھی سٹیا انہا کافلے والن ویچیا انہا راندر بھی کٹیا اللہ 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 آج چوری دا الزام بھی لایا میرے یوسف نے سینی کی تھی میرے یوسف نے دم نہیں ماریا اللہ جاؤ بھئی چلے جاؤ اے نہیں جائے گا سارے منتاں تے آگئے ساڑھے جنو چاہو رکھ لو انہوں خود نہ کہنا ان لہو ابن شیخن کبیرہ اے دا بڑھا باپ ایڈی وڈی جدائی دی سٹ برداشت نہیں کر سکے گا ساڑھے بچو جنو چاہو رکھ لو رب دا واسطہ جنو نہ پڑے آجے اے دے باپ کو جدائی صحیح نہیں جانی فرمانا نا جنہیں کو چوری دا مال برامد او رکھیا جائے گا باقی چلے جاؤ اللہ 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 بڑا پرا رہ گیا کہندہ میں ایڈے رچ بیٹھا رہاں گا میں نہیں جانا جب تک بنیامین دی ضمانت نہیں باقی چلے گئے جا کے کہندے ابا جی بنیامین نے چوری کر لی او تے چوری دے کیس اندر پھڑے آ گیا اللہ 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 جناب یعقوب علیہ السلام دے زخم تازہ ہو گئے پریشانیاں تازہ ہو گئی وقت گزردا گیا ہے آٹا مک گیا ان تیسری وار پترانو تیار کیتا جاؤ پترو آٹا لے کے آؤ اللہ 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 تے 3 کم سننے لائے فتحسسوا من یوسف پتر جدو جاؤ گے جتھو جتھو گزرو گے پنڈا چو گزرو شہرہ چو گزرو اعلان کر دیا جانا ہوکا دے دیا جانا کسے میرا یوسف کیا ہوئے کسے نے میرے یوسف دا پتا ہوئے کسے نے میرے یوسف دی خبر ہوئے وآخی بنیامین بھی گرنٹی دے کے چھڑا کے لے آنا اور تھوڑے تھوڑے پیسے لے جاؤ تے غلہ بھی لے کے آنا ایک رکا دے چھڑے آئے جنہیں تسی کہندے بڑا رحم دل بندہ ہے بڑا رحم دل انسان ہے انہوں میری داس آنے غم دیو گے میری چٹھی دیو گے نا میرا یقین ہے او دا دل نرم ہو جائے گا میرے بنیامین نو رہا کر دے گا لو جی ہون کتنا چکر آ رہے ہیں تیسرا آ کے بیٹھ گئے اینج لینڈ لا کے نا تے منتاں ترلیاں تے آ گئے ایوہ العزیز مسنا و اہلنا الزر وجئنا ببزاعت مسجات فاوف لنا الکیل وتصدق علینا عزیز مصر جی ساڑی فیملی تے بڑا اوکھا ٹیم ہے ساڑی ساری فیملی پریشانیاں دے اندر کری ہے ایک ساڑا پڑا یوسف گم ہو گیا ہے ایک ساڑا بنیامین تو ساں چوری دے کے اندر کیا ہے تیسرا کہت سالیاں نے خلہ نہیں لبدا آٹا نہیں لبدا اسی بڑے پریشان ہاں مہربانی کرو اجڑے پیسے لے آئے ہیں انہا پیسے دے جڑا آٹا بندہ دے دو فتصدق علینا باقی کوئی صدقہ کر دو تو انہوں اللہ نے بڑا نوازے ہے تو انہوں اللہ نے بڑے پاگ لائے نہیں باقی صدقہ کر دے ہو اللہ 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 تے آ ساڑھے ابا جی دی چٹھی بھی پڑھ لو جیسے لئے خط کھولے آئے نا ایک دکھی باپ نے اپنے دکھڑے لکھے ہوئے نے ایک دکھی باپ نے اپنا تعارف کروایا میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچیری
پتوں کی والوں ارد گرد تو آنے والوں تو جو فرماؤ ایک دکھی باپ خط پا رہا ہے اللہ اللہ اے نہیں پتا جنوں خط پا رہا او میرا شہزادہ یوسف عزیز مصر بن گیا ہے کہ میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا او جد مبارک میری تے پڑھ بسم اللہ اس تو پیچھے میں لکھ سلام تو سانو اے بادشاہ ملک مصر دے تیرا یاد نہیں نام اسانو بادشاہ تیریاں خوبیاں تے بڑیاں سنیاں نے تیریاں صفتاں تے بڑیاں سنیاں پتہ نہیں تیرا نام کی ہے کس باپ دا بیٹا ہے جے تیرے نام دا پتہ ہوندا میں چٹھی تیرے نام تو پاندا تے گل اے خط دا مضمون کی ہے پہلا میرا یوسف تے میرا دل بر جانی اکھیاں دی روشنائی او کھیڑن گیا نہیں واپس آیا تے مینوں خبر نہیں کائی او بادشاہ سنے جنگلاں وچ بگیاڑاں کھادا باپ دی چٹھی بیٹا پڑھ رہا ہے جنگلاں وچ بگیاڑاں کھادا میرا دل بر جانی تے کرتا اس دا خون دا پریا ایک میرے کول نشانی او بادشاہ میں تے یوسف دے خامن دا رو رو کے اکھیاں دا نور کھو بیٹھا اے تو میرا بنیامین چوری دے کیس اندر بٹھا لیا ہے اللہ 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 جو کچھ اس دے بورے وچوں نکلیا مال تو ساڈا کم بنیامین نہیں ہو کیتا ہے یقین اساڈا او بادشاہ میرا پتر چوریاں کرنے والا نہیں اے کسے اور نے کم کیتا ہوئے گا تو غلطی نال میرا پتر پھڑ لیا ہے رب دا واسطہ ہی میں بڑا دکھیاں میرے لال نو رہا کر دے اکھاں چانسو آگے تو آواز آئی یوسف کی گل رو پہ ہیں یا اللہ ابا جی نو انہاں یہ دسیا بگیاڑ کھا گئے میں تے تخت تے بیٹھا آیا میں نو تے اللہ تو تخت دیتا ہے فرمایا رو نا راز کھول تعریف کرا دس میں کون اللہ جی میں دساں فرمایا دس تے ویکھی جائے ہم جناب یوسف بولے قال هل علمتم ما فعلتم بیوسف واہ قرآن تیری مٹھاس تو صدقے جاؤں قال هل علمتم ما فعلتم او کچھ یاد بھی ہے جی پر یوسف نال کی سلوک کر بیٹھے ہو کی سلوک کر یوسف دا نام سنے آنے کمب گئے ہیں اے عزیز مصر ساڑھے پر یوسف نو کیویں جاندہ ہے پرانی گل 40 سال ہونے والے نے یہ کیویں جاندہ ہے انج بیٹھے سن ایک دوسرے نو کونیاں مار دے اینو کنے دسیا ہے او ساڑھے کر دیاں گلاں دا ساڑھے باپ نو اج تک پتہ نہیں چلے آتے اینو مصر بیٹھے ہیں کیویں پتہ چل گیا ایک کہندا اللہ نہ بھلاوے یوسف لگ دا جے ہولی بول ہے بادشاہی ہولی بول نا رب نہ بھلاوے ویر یوسف ہی لگ جائے کہندا کیویں کہندا جدو بول دائے آواز بھی ابا جی نال مل دی ہے میں دی پیشانی تے نظر ماری اے دی پیشانی بھی بابا یعقوب علیہ السلام نال مل دی کہندے یار پوچھنا چاہیے ہے کہندے آؤ پوچھئے قالوا اِنَّكَ لَأَنْتَ يُوسف او بڑیاں بادشاہیاں والے ہاں سچی سچی دسو کتے جناب یوسف تے نہیں تسی یوسف تے نہیں ہو قالا انا یوسف میں یوسف ہی ہوں توڑے اپنے کھیریاں مارا کھان والا یوسف میں ہی ہوں ابو تو بچھر کے رون والا یوسف میں ہی ہوں مصر دیاں منڈیاں چوکن والا یوسف میں ہی ہوں مصر دیاں جھیلاں کٹن والا یوسف میں ہی ہوں آج تختات بیٹھ کے راج کرن والا یوسف میں ہی ہوں اٹھی یار سینے لگ جپیاں پیار محبت ابا جی دا کی حال ہے پڑھنی ہو لیا تے تیریاں گلنا کر کے روندے نے رات نو ستے ہوندے نے نا تے تسی یاد آ جاندے تو اٹھ کے بہ کے رونا شروع کر دیندے نے اللہ جی میرا یوسف کدوں آئے گا اللہ میں یوسف نو کدوں دیکھاں گا کہندے جلدی کرو
گلاں پھر ہون گیاں میرا کرتا جلدی میرے ابا جی نو پہنچاؤ میں دعا کرنا اللہ میرے بابا جان دی اکھاں دا نور لٹائے گا کرتے والا جا رہا ہے بڑی تیزی نال جا رہا ہے اللہ ادھر کیے ویڑے اندر یعقوب علیہ السلام بیٹھے نے اپنے بیٹیاں نو پوتیاں پوتیاں نوواں نو بلا رہے نالے بیندے جان نالے کہنا کہ نا ابا جی روندے ہوندے نے اج نا صبح تے مسکرا رہے نے خیر ہوے ابا جی خیر سی تساں بلایا سی آ گئے پتر بس خیر ہی ہے دسو نا بچیوں میں سویر دا اٹھیاں آج مینوں یوسف دیاں خوشبوئیاں بڑیاں ہاریاں میں جدر بھی منہ کرنا میں یوسف دی خوشبو ابا جی چھڈ بھی دیو ہڈیاں رول گئیاں بگیاڑ کھا گئے گل پرانی ہو گئی مٹی پاؤن تسی چھڑ دے ہی نہیں ہو ابو جی تسی جان ہلا کر بیٹھو گے او میرے بچے او پتر پلن والی چیز نہیں میں نے یوسف نہیں پلدا پر میرا اللہ دی ذات یقین ہے اللہ میرا لال میں ملائے گا اللہ میرا بنیامین بھی ملائے گا اللہ اللہ ادھروں کرتے والا آ گیا ہے سر تے کرتا پایا تے نال اکھیاں روشن ہو گئیاں اکھیاں دا نور آ گیا تو جو میرے ول اکھیاں دا نور آ گیا ابا جی معافی دے دیو پتر کی ہویا ہے بس ابا جی تھوڑے بیٹے ہیں غلطی ہو گئی معاف کر دیو آپ بھی معاف کر دیو اللہ کو معافی لے دیو پتر ہویا کی غلطی کرو ابا جی اسی کیا سی یوسف نو بگیاڑ کھا گئے یوسف علیہ السلام یعقوب علیہ السلام اٹھے کوئی خبر آئی میرے یوسف دی کوئی رپورٹ کوئی گل بات ابا جی حوصلہ کرو پوری گل تے سن لو جی دے کولو تیسری وار گندم لین گئے او مصر دا بادشاہ وزیر خزانہ وزیر اعظم او ساڈا ویر یوسف تے تیرا پتر یوسف نکلے آئے تیرے لال نو تے اللہ نے شانیں ہی بڑیاں دے دیتیاں نے پتر میں تنوں ادو کیا سی نا میں اللہ دی رحمت تو مایوس کدے نہیں ہویا میرا یقین سی اللہ میرا لال ملائے گا تے یعقوب علیہ السلام نے پہلا سوال کیتا ہے پتروں میں نو اے دسو میرا یوسف کدے دین تو نہیں ہٹ گیا میرا پتر کدے دنیا دار تے نہیں ہو گیا انج سمجھو میرا پتر کدے بے نماز تے نہیں بن گیا میرا بیٹا کدے توحید تو نہیں پھر گیا ابا جی اللہ نے تخت بھی دیتا ہے بخت بھی دیتا ہے تے سخی بھی بڑا ہے تے نیک بھی بڑا ہے تے او کہندہ سی سارے ہی آجو اپنی فیملی لے آؤ آؤ ابا جی چلیے یوسف انتظار کر رہے ہیں آؤ سارے چلیے جا رہے کئیاں دیناں دا سفر ہے کئیاں دیناں دا سفر ہے ادھر یوسف علیہ السلام بھی اندازے دے مطابق مصر تو بعد پروٹوکول لے کے آ گئے سیکورٹی لے کے آ گئے سجن تیار لے کے آ گئے وزیر تے مشیر لے کے آ گئے آج میرے ابو نے آنا ہے آج 40 سالہ بعد باپ بیٹے دی ملاقات ہونی ہے تے باپ بھی سوچ دے آ رہے نے چھوٹا جاؤندہ سی جدو ٹوریا سی پتہ نہیں پتر پشان وچ آئے گا کہ نہیں تے بابے عبدالسار نے گل مکائی اینج نا بیٹے ہیں دسے ابا جی اور جدے سجے کبے سیکورٹی والے کھڑے نے نا اے تاج والا اے ساڑا پر آئی یوسف جے یعقوب علیہ السلام نے بازو پھیلائے بیٹے والائے بیٹا انج لپ کے آج میں مقناطیس چمک جاندہ ہے باپ دے سینے لگیا تے باب عبدالسار نے کیا ہے دوویں طرفوں ملنے کارل گالوے چپائی پیاں درد فراقوں سے ویلے بس ٹائیں نکل گئیاں ہن گل وچ پکڑ یعقوب یوسف نو چھڈن وچ نہ آوے کون کرے منصور جدائیاں جے رب لال ملاوے سینے نال سینہ مل گیا ہے بوسے دے رہے نے ہاتھ پہ چم دے نے پترا میں تنو کیا سی خواب نہ سنائی تے بچیا تو خوابہ سنا دیتیاں لمحے میں چھوڑے پہ گئے پتر تنو کی دسا میرے رات میری راتاں کیویں گزریاں میرے دن کیویں گزرے او میرے بچیا میں تے رو رو کے راتوں گزاریاں بچیا میری اکھاں دا تے نور ہی چلا گیا سی اللہ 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 اتو آواز آئی میرے یوسف تخت پہنچ جاؤ جناب یوسف تخت چلے گئے ستیلی ماں باپ اللہ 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 پائی سارے سجدے پہ گئے جناب یوسف نے فرمایا ہاذا تعویل رؤیا من قبل ابو جی
آسی میرا بچپن دا خواب جنوں پورے ہون تے 40 سال لگ گئے اج میرا خواب پورا ہویا ہے 11 ستارے بھی سجدے پے نے چند سورج بھی سجدے پے نے پہلی گل تے جے اے چند سورج کون ہے بولو بولو ماں باپ نو چھوٹی ہستی نہ سمجھو قرآن نے ماں باپ نو چند سورج نال تشبیہ دیتی ہے معمولی نہ سمجھ دوسری بات پراغ اللہ منگن آئے سن کے نہیں بولو صدقہ منگیا سی کہ نہیں